ملت دے نوجوانوں ایویں نہیں ساڑھے سارے بابے مدینہ مدینہ کر گئے. حضرت گجرات دا تاجدار مفتی احمد یار خینیمی گجراتی رحمت اللہ علیہ حج کرن گئے. حج کرن گئے تے دوران طواف آپ گر گئے تے بازو دی ہڈی ٹوٹ گئی. مکے دے ڈاکٹر چیک کر کے آکھیا کہ مولوی جی حج مکمل ہو گیا, مدینے دا سفر نہ کرے آجے, واپس پاکستان ٹر جاؤ. آپ نے فرمایا ساری زندگی ممبران تے بیٹھ کے تقریراں کرتا رہے ہیں, جنہوں کدروں آرام نہ ہوئے مدینے ٹر جاوے تے آپ مکے بیمار ہو کے پاکستان ٹر جاؤ. گڈی چ بیٹھے تے مدینہ شریف چلے گئے. جا کے اس طرح کر کے بازو دی ہڈی نبی کریم دے روزے دی جالی نہ رگڑی تے پاکستان آ گئے. ساری زندگی وہ ہڈی ٹوٹی رہی. تقریراں بھی کر دے رہے تے کتاباں بھی لکھ دے رہے, تفسیر نعیمی ورگی زخیم کتب لکھیاں تے فرما دے ہوندے سن ویکھ لو ڈاکٹر جوڑ کے کام چلاندے نے, کملی والا ٹوٹیاں نالی کام چلا لیندا. اے مینوں نوجواناں نے رضوی صاحب دے ذریعے شعر بھیجا کہ بھی پڑھ دیو. حضرت خواجہ غلام فرید کوٹ مٹھن دا تاجدار, آپ دے دو مرید حج کرن چلے تے جاندے جاندے خیال آیا جاندے پیرانوں نہ جائیے تے آکھیا بابا جی دعا کریو حج کرن چلے ہاں تے سفر آسان رہے. عشق دا مزاج بڑا نازک ہوندا, کوئی اپنے محبوب دی گل کرے تے دل کردا جلدی جلدی میں اپنے محبوب دی کر دیواں, ہے نا. من احب شیئا اکثر ذکرہ, جو کسے دا عاشق ہوے گل اسے کردا. او حج دی دعا کرانا ہے تے بابا جی فرما دے حج کرن چلے ہو تے مدینے نہیں جانا. تے مرید کہنے لگے بابا جی حج کرن چلے ہاں, میلہ ملیا تے ہوندے مدینیوں ہو کے آواں گے. فرمایا جھلیو انج نہیں کہیدا حج کرن چلے ہاں تے ویلا ملیا مدینیوں ہو کے آواں گے, انج کہیدا مدینے چلے ہاں ویلا ملیا تے حج بھی کری آواں گے. کیونکہ اصل الاصول بندگی اس تاج ور کی ہے. میری ملت دے نوجوانوں دوویں مرید آپ دے حج کرن گئے. مکے دے قریب پہنچے تے مکے دے بعد ڈاکواں لٹ لیا, سارے قافلے نو لٹ لیا تے بڑا ماریا, مال بھی کھولیا. ڈاکواں دی عادت ہوندی ہے کہ بندہ رات نو لٹ بھی لیندے نے تے جڑے رستے وال بندہ جاندا ہوے نا ادھر جان دیندے, کہندے نے ادھر جاؤ. انہاں بھی لٹ کے تے مار کے تے او مکے وا جا رہے سن تے انہاں کہیا جی ادھر جاؤ, او رستہ مدینے جاندا سی. او ٹورے ٹورے مدینے پہنچ گئے. اتھے جا کے پوچھو نہ کہے تے مدینہ ہے. اتھے رہ کے پھر مکے آئے, حج کیتا, پھر مدینے. پھر جدو آئے نا واپس تے پیران دی زیارت لگے تے خواجہ صاحب نے پوچھا ہاں بھئی کی بنی. انہاں کہا حج تے ٹھیک ہو گیا پر ڈاکواں لٹ لیا تے بڑا ماریا حضور, پر جڑا سفر لمبا کرایا نے نا او اس رستے تے پاندے نے جڑا مدینے وال جاندا ہے. آپ فرمان لگے جھلیو جڑے یار دے شہر دے ڈاکو ہون انہاں دیاں بے شکایتاں نہیں کری دیاں. اگلے سال خواجہ صاحب آپ حج کرن گئے تے آپ نو بھی مکے دے بعد ڈاکواں لٹ لیا تے اونجی مدینے والے رستے تے پا دیتا. آپ بھی واپس آئے, مریداں نو خبر ہو گئی تو مریداں نو خیال آیا کہ بابا جی سانو دسن گے تے اسی آکھاں گے سانو کہندے سو نبی پاک دے شہر دے ڈاکواں دی شکایتاں نہیں کر دیاں تے آپ کیوں کر دیو. پر بابا جی بولے ہی نہیں. 2-3 مہینے گزرے تے مرید کٹھے ہو کے آگے تے عرض کیتی سنیا بابا جی تانوں بھی مار پئی. آپ نے فرمایا جھلیو آکھیا سی نا نبی پاک دے شہر دے ڈاکواں دی بھی شکایتاں نہیں کری دیاں. انہاں آکھیا سرکارو ڈاکو تے مار دے بڑا نے. آپ نے فرمایا تے چنگے ہی بڑے نے. آکھیا حضور چنگے کیویں؟ فرمایا جنہ بھی مار دے نے راہ تے مدینے دے پاندے نے نا, راہ تے مدینے دے پاندے نا. اس ویلے آپ نے اپنی سرائی کی زبان چ کی آکھیا, پڑھاں جی آکھو سبحان اللہ. آپ فرماتے نے مرین دے ہن کٹین دے ہن مدینے بل بجین دے ہن, مرین دے ہن کٹین دے ہن مدینے بل بجین دے ہن, مرین دے ہن کٹین دے ہن مدینے بل بجین دے ہن. انہاں دی مار تو صدقے انہاں دے پیار تو صدقے, انہاں دی مار تو صدقے انہاں دے پیار تو صدقے. مرین دے ہن کٹین دے ہن مدینے بل بچین دے ہن.
وہ جڑا بندے نو راہ ہی مدینے دے پا دے وہ دے نال چنگا کون ہو سکتا ہے؟ او مرکزی میلاد کمیٹی والے تانوں مبارک ہوئے، تسی لوکاں نو مدینے دے راہ پاندے ہو کہ آؤ مدینے جاؤ، آؤ عمرے دا ٹکٹ لو تے مدینے جاؤ۔ اللہ تبارک و تعالیٰ اس آستانے ڈیرے ویڑے بنیریاں نو ہمیشہ سلامت رکھے۔ آؤ آخر تے ایک گل مولانا جامی دی سن لو، بابا جی نے میں آکھیا سی او سنا کے او بھی گل چکے مدینے دیئے، او سنا کے میں اجازت چاہواں۔ مولانا عبدالرحمن جامی ہر ویلے مدینہ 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 کر دینے تے نالے فرما دینے نسیمہ جانب بتہا گزر کن زی احوال محمد را خبر کن۔ پنجابی چاکھا تے کہہ دینے آکھی سونے نو وائے نہیں جے تیرا گزر ہوئے، میں مر کے بھی نہیں مردہ جے تیری نظر ہوئے۔ ایک دن قافلہ گزریا، پوچھا کتھے چلے، آکھیا مدینے جا رہے۔ عقل کہنے لگی تو کیوں جانا ہے، تیرے کول تے پیسے کوئی نہیں، زیادہ راہ کوئی نہیں، سامان کوئی نہیں، ایسے مجمع چاہ جو عمرے دا ٹکٹ نکلنا ہے۔ وہ بھی سوچتا ہوئے گا میرے کول تے پیسے کوئی نہیں، میں کیوں جانا ہے؟ پر جدوں نے پہنچ جانا پھر انہوں پتہ لگنا ہے انج جانا ہے۔ مولانا جامی قافلے دے نال ٹر پے، وہ نالے مدینے والے جا رہے، نالے پردے جا رہے، تیرے روزے مدینے بچ رہن والے تیرے روزے۔ قرآن دازی دا ویلا ہو گیا، انج کر لو انج کر لو، پتہ نہیں ان کی دی واری ہے آج کی دی واری ہے، انج کر کے ان جنہیں جنہیں مدینہ جانا ہے مل کے سارے پڑھیے تیرے روزے تے آمان مدینے بچ رہن والے تیرے روزے تے آمان مدینے جالی سینے نلاواں میں مدینے بچرین والے آؤ۔ مولانا جامی روندے مدینے والے جا رہے، نو جبانوں پہلی رات آئی سارا قافلہ سو گیا۔ مولانا جامی ناتا پڑھ کے پہ روندے نہیں، ادھی رات ڈلی ایک شتر سوارے آیا، کہنے لگا جامی کون ہے؟ آپ دے قریب گئے، فرمایا میرا نام عبدالرحمن جامی ہے۔ انہیں آکھا جامی کملی والے فرما رہے نے جامی مدینے نہ ہویا بے۔ مولانا جامی دیاں چیخ نکل گئی آؤ، رو کے عرض کر دینے کملی والے آؤ، ہوا بھی مدینے گزر دیاں نے روک دا کوئی نہیں، پرندے بھی مدینے جو گزر دینے روک دا کوئی نہیں۔ سنے آئے اپنے بھی آ رہے، بیگانے بھی آ رہے، ساری رات روندیاں گزر گئی۔ اگلے دن قافلہ ٹرے آؤ، مولانا جامی قافلے دیاں بکریاں جو چھپ گئے، اپنیاں کھونیاں تے گھٹنے زمین لگا لے، تے نیمیں ہو کے ٹر دینے کوئی روکے نہ ہو، اپے جا کے ماہی منا لوا گاؤ۔ ادھی رات ویلے ہوئی شتر سوارے آیا، کہہ لگا جامی سنیو نہیں جاندہ نبی کریم فرما رہے نے جامی مدینے نہ آیا بے۔ او بھی رات روندیاں گزر گئی، تیسری رات آئی ہوئی شتر سوارے آیا، کہنے لگا جامی سنیا نہیں جاندہ نبی کریم فرما رہے نے جامی مدینے نہ آیا بے۔ مولانا جامی نے دے قدم پھاڑ لے، رو کے کہنے لگے تو کون ہے؟ جا میرے ماہینوں پوچھ کے آؤ، سونیا جامی مدینے کیوں نہ آیا بے؟ انہیں آکھیا میں نبی دے روزے دا پہرے دار آؤ، آج تین راتاں گزریاں نبی کریم میرے خواب سے آ رہے ہیں۔ نبی پوچھا کملی والے جامی مدینے کیوں نہ آیا بے؟ کہ نبی کریم نے فرمایا جامیوں عشق لے کے مدینے آ رہے ہیں، جو میرے روزے تے آ گیا مینوں قبر چوں نکل کے سینے لاؤنا پہ۔ میرے نبی نے جدے مدینہ دے دیوانے بھی رکھے نے ٹر جان، اے مدینہ دا ماہی انہوں نے آپ استقبال کر دے۔ حضرت غوث پاک فرما دنے مصر دے ولی سن سیدزادے شیخ احمد رفائی نبی پاک دی قبر تے آئے تے کہندے نے دو طرح نانے نو ملن آیا ہے، نانا جی ذرا قبر چو ہاتھ تے کڈو میں ہاتھ چومن آیا۔ تے فرما دے نبی پاک دا ہاتھ مبارک بار آیا، سارے حضور دے ہاتھ دا بوسا لے لیا۔ بسم اللہ۔ وہ تو بڑا لمبا ہو جانا کم ہوگا۔ اچھا جی بسم اللہ۔
ਅੱਛਾ ਜੀ, ਉਹ ਕਹਿੰਦੇ ਨੇ ਸੁਣਾ ਦਿਓ ਜੀ, ਸਾਰੇ ਆਂਦੇ ਨੇ ਬੜਾ ਟਾਈਮ ਆ ਜੀ, ਸੁਣਾ ਦਿਓ ਜੀ। ਆ ਤੁਹਾਡਾ ਕੀ ਜਾਂਦਾ ਹੈ? ਹਾਂ ਤੁਸੀਂ ਤਾਂ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਵੀ ਨਹੀਂ ਪੇ ਬੋਲਦੇ हैं। लो जी, उन्होंने फरमाइश रिजवी साहब ने हुक्म किया, मैंने चूंकि मेरे वीर नहीं बने तो मैं सुना देवां जो सुभान अल्लाह फरमाया। नबी करीम अलैहि सलाम ने तवज्जो करें, नबी करीम अलैहि सलाम की बारगाह एक नौजवान आया आके अर्ज करता, या रसूल अल्लाह मैं तुहाडी अदालत च एक मुकदमा पेश करना है। नबी करीम अलैहि सलाम ने फरमाया, जी बेटा किसी शिकायत तो मुकदमा पेश करो, मुद्दई हो ना को मुकदमा पेश करो। उस नौजवान ने अर्ज की, या रसूल अल्लाह मैं तुहाडी बारगाह च अपने बाप की शिकायत करना है। मां दी शान नबी करीम अलैहि सलाम ने उस नौजवान वाले ने देखा कि मेरी बारगाह अबू की शिकायत। अदालत इंसाफ वाले नबी ने फरमाया, बेटा शिकायत करो। उन्हें अर्ज की, या रसूल अल्लाह मैं जवान हो गया, मेरी शादी होगी, मेरे बच्चे हो गए, मेरा अपने पैसे थे अपनी तनख्वाह में अपना गुजारा नहीं थे। मेरे अबू जी हर महीने मेरी तनख्वाह जो थोड़ी रख लेते हैं। या रसूल अल्लाह मेरे अबू को बुला के मना करो कि मेरे को पैसे ना मंगा। सैयद आलम ने मुकदमा सुन लिया, शिकायत सुन ली तो हुजूर ने फरमाया, कोई सहाबी इस नौजवान के अबू को जानते? एक साहबी उठ के खड़े हो गए थे, अर्ज की, या रसूल अल्लाह मदीना शरीफ तो दूर इन्हां दा गांव है ते इन्हां दे अब्बा जी बड़े वडेरे ने ते मैं जाना। हुजूर ने फरमाया, घर जाओ ते उस बाबे नूं जाके कहो कि कमली वाले मदीने सहाबी रसूल ने फरमाया, बाबा जी थानू मदीने कमली वाले को बुलाते हैं। बाबा मदीने वाली टुर ते नाले गलियां चावे ते नाले लोगों को आखे, लोगो जिन्हों रब आशना ते बुला के मिलता जे मैनू बुलाया। बाबा ने क्या करया, सदके दीवानी होंदा मदीने दी गली चाया मस्जिद नबी दे ताकि कहने लगा अस्सलाम वालेकुम। सैयद आलम जवान कौन है? बाबे दी अखां विच खुशी दे अथरू ते बड़ी मुहब्बत ना भुल के कहने वाले कल सलाम ने फरमाया, बाबा आज मैं तेरी शिकायत मुहम्मद बाबे दी हां निकल गई ते बाबा रोन लग पिया। मेरे नबी दे बाबे दे दरमियान मुकालमा हो रहा थे, अचानक जिब्रील नाजिल हो गए थे। अर्ज की, या रसूल अल्लाह अल्लाह फरमाता, सोने बाबे दी शिकायत बाद विच सुनियो, इफ फैसला बाद विच करया। या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाह फरमाता कि जदों ये बाबा घरों निकले तो पैगाम मिलया ते मदीने आउन तक इस बाबे ने अपने पुत्र दे काम को अरबी दे शेर अपने दिल च पढ़े ने। इस बाबे को पहले वो शेर सुनाओ। नबी करीम ने फरमाया, बाबा जी आज जिब्रील खड़े ने ते कहंदे ने तुसा को पुत्र दे काम में शेर आखे ने, जरा वो शेर ते सुनाओ। बाबा रो के कहने लगा, तू वाकई सच्चा नबी है। फरमाया क्यों? कहने लगा, सोने शेर ते अजे मेरे कन्ना ने भी नहीं सुने, अजे तो दुखड़े मैं दिल च रखे। सोने तेन उन्होंने भी खबर हो गई। मेरे करीम ने फरमाया, बाबा नबी होंदा ही होवे जेड़ा बैठा फर्श ते होवे ते गल अर्श तो पार दी सुना दे।
فرما بابا جی شیر سناؤ سمندری والے ہن بابے نے اپنے دکھڑے شیر دی شکل چ میرے نبی نو سنائی میرے کو تے الفاظ نہیں کہ ترجمانی کرا آؤ میں ذرا تھوڑا جا مفہوم سناواں رضوی صاحب آپ نے عرض کی تھی کملی والے جدوں میں جوان ہویا میری شادی ہو گئی ہر ماں باپ دی طرح سا بھی دعاواں کیتیاں یا اللہ پتر دے دے کعبے جا کے ادھی رات ویلے دعاواں کردا رہیا یا اللہ مینوں بڑے پیدا سارا عطا کر دے کہ پتر دے دے عارف کھڑی فرماندے لے سکھ پتراں دی اے بھائی ڈاڈی ہوندی لوگ سے آنے نبیاں بھی منگے کر کرے عذر بہانے عرض کی تھی کملی والے آؤ ادھی رات ویلے اٹھ کے دعاواں کردا رہے آؤ یا اللہ میں نے ایک پتر دے دے عرض کی تھی سونے اللہ نے میں نے پتر عطا کر دیتا ہوں یہ دنیا تے آیا ہوں دیا میری جان بن گیا ہوں کملی والے آؤ ساری رات میں دے سرانے بیٹھ کے گزاری آؤ کملی والے اے حسدہ سی میں حسدہ سا اے روندہ سی میں روندہ سا اپنے منہ دے لقمے نکال کے دے منہ چ ڈال دا رہے آؤ کدے بچپن چ بیمار ہو جاندا سی اے دے مرن دے خوف نہ مجوندہ ہی مر جاندا رہے آؤ عرض کی تھی کملی والی آؤ اے عرب دیاں پہاڑیاں گوانے انہوں کندیاں دے چکے دل تے رات سیران کراندا رہے آؤ کملی والے آؤ اے پتر میرا جوان ہونا شروع ہو گیا آؤ میریاں صدران جوان ہونے لگے پہی آؤ میریاں امیداں جوان ہونے لگے پہی آؤ پھر وہ لایا گیا آؤ اے دیوال کالے ہو گئے میرے چھٹے ہو گئے اے دی کمر سدھی ہوگی میری کمر جھک گئی اے دیتے جوانی دی بہورے آ گئی میرے تے بڑے پہ دی خزاں آ گئی آج پترے نے جو گئے ہو گئے میرے نبی نو میریاں شکایتاں کر دائے بابے نے رو کے عرض کی تھی کملی والے آؤ تو سو میرا پتر کی شکایت کر دائے میرے آقا نے فرمایا بابا آؤ تیرا پتر کہندے ہیں میرا باپ میرے کلوں پیسے منگ دائے میرے باپ نو سمجھو پیسے نہ منگے بابے نے ہاتھ جوڑ لیں کہنے لگا کملی والے آؤ اے میریاں کمائیاں تے پلن والا آؤ آج دیاں کمائیاں جو میرے حصے مک گئے نہیں سونے آن کمان جو گا نہیں رہا ہاتھ کم دینے کمر جھگ گئی ہے عرض کی تھی کملی والے میریاں بہنہ ملنے ہوں دیاں نے یہ دیاں بہنہ میریاں بیٹیاں ملنے ہوں دیاں نے میں سنے مدینے والے نبی فرمائے ہیں بیٹیاں تے بہنہ بھوے آ جان انہاں نو خالی نہ بھیجے آ جائیں سونے آن کمان جو گا نہیں رہا ہوں یہ دے کلوں پیسے لے کے یہ دیاں تے اپنیاں بہنہ نو دے دینا ہو یہ دیاں پھپیاں تے اپنیاں بیٹیاں نو دے دینا ہو سونے آج تسی فرما دے ہو آج تو بہت میں دے کلوں کچھ نہیں لواں گیا بابے نے سب دردنال اپنی داستان سنائی میرے آقا بھی روئی جا رہے صحابہ بھی رو رہے کملی والے اٹھ کے اپنی جگہ تو کھڑے ہو گئے پتھر مارن والے نو دعاواں دین والا نبی اس نوجوان دے قریب آئے میرے نبی نے دے سینے تے مکہ مارے آؤ مکہ مار کے فرمایا باپ دیاں شکایتہ کرنے والے آؤ سن محمدی عدالت دا فیصلہ فرمایا انت ومالک لی ابی کا فرمایا میرا محمد دا فیصلہ ہے فرمایا جی میں تو اپنے باپ دیں تیرا مال بھی تیرے باپ دیں فرمایا اپنے باپ دیاں شکایتاں کرنے والے آؤ کون میں اپنے باپ دے حصے نکالنے والا آؤ تو تے آپ اپنے باپ دا حصہ ہیں فرمایا باپ دا حصہ نہ نکالی تیرا مال تیرے باپ دا ہے جی میں تو اپنے باپ دا ہے او 142 والے سمندری والے کہ باپ دی قدر کچھ نہیں ہوگی اسے اس کو نہ کچھ جدا باپ ٹر گیا ہے نہیں کہ عید والے دیاڑے بیٹھے آج سارا 142 چک والے نویں کپڑے پا کے خوشیاں منا دے ہون گئے پر جنہ دے ماں پہ ٹر گئے نے وہ عیدی نماز پڑھ کے گھر نہیں جاندے ہون جاندے نے لوگ عیداں منا دے ہون دے نے تے جنہ دے ماں پہ ٹر گئے نے
وہ کسے ماں دی قبر تے بیٹھ کے رونا ہے کسے باپ دی قبر تے بیٹھ کے روندے آئے ہونا ہے پوچھو نہ کلوں جنہ دے ماں پہ ٹر گئے نہیں میاں صاحب فرما دے نے اے باغاں دے کہ ہریل تو تاؤں اے پھر دا ڈالی ڈالی جنہ باغاں دے مر جن مالی پھر ربیوں نادا والی ماں مرے دے ماں پہ مکھ دے تے ویر مرن بیڑا بیلا باپ مرے محمد بخشاؤ اے مک جاواں گا جے میلا اللہ دی بارگاہ چاہے تے دعا ہے اللہ میری اور تہاڈی حاضری قبول فرمائے جو سنیا سنایا